گھر پیو تے پتر دا جھیڑا ہویا اتا اللہ دی رحمت نے واسطے رب دی لعنت وردی ہویا جڑے پیرا دی دندر جھیڑے تے جھگڑے ہوئے نا رب دی رحمت نیم دیا او لوگو اللہ دا واسطہ دے پیادا بیٹھیا آپا دندر اتفاق اور اتحاد پیدا کرو آپا دے لڑائی جھگڑے کو چھوڑ دو آپا دندر صلح کرو سوئے نبی سے فرمایا میرے صحابہ جڑا میرا امتیا سب کو پہلے صلح کرے سی اللہ پاک نے صلح کروانے والے دو دے جنت کو واجب کر چھوڑے ہوئے اللہ اکبر زندہ باد اکبر ماشاءاللہ جیرے گھر جھیڑا ہوئے ہمار گھر جیرے محلے جیرے علاقے جیرے شہر ہر گھر جھیڑا پہلے جیرے ہوندہ چیزیں دے پلاٹیں دے زمینیں دے آج جیرے آگے پالٹے دے آج جڑے آگے شاسی دے او بات میرا اوپا لیڈر او بات میرا اوپا لیڈر اصل زندگی دے مقصد کو انسان بھول زندگی دا اصل مقصد ہے سونے نبی دے پیروکاری تھی پوے ہاں سونے نبی رحمت کے نات تابداری تھی پوے ہاں اللہ دے قرآن کو گلدہ گنا جب بنوا اللہ دے گھارے تیرے چلوا اللہ پاک تیرے میرے جھوپڑے دو تے رحمت دے بارش عطا فرماوے دوستو اس سیاسی جھیڑے ختم برادران دے جھیڑے اونچ نیچ ہوندے رہا دے انسان آپ دے جھیڑے جھگڑے کو ختم کرو بس دیکھو اللہ دی رحمت کی میں آج دیکھو اے مشکلاتا اے مصیبتا اجا ایک مصیبت چھوٹ دینی بھی دہت اجا کرونا جی بیماری مکینی جانوران بیماری ضبط تھی جانوران بیماری مکینی مہنگئی ضبط تھی اجا مہنگئی مکینی اللہ پاک نے زمینی بھی پانی آسمانی بھی پانی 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 اللہ پاک سلام پھیک چھوڑے دوستو کدی سوچا ہے جو اللہ دا عذاب یا اللہ دی عظمائش جلدی کیوں امتی کدی ہی نسا سوچا جا کدی ہی نسا فکر جا کی تھی جو اللہ سے یہاں یہ عذاب کیوں پیان دے مہنگی دا عذاب یا ایسے لیڈر گناہگار بد کردار بے عملے بے سہتے باز مقصد ہوتے مسلح اللہ اکبر دوستو میری گال کیا کرے پہلے اپنا بندہ اپنے گربان چھانک دیکھیں اپنا گربان صحیح ہے اپنے آپ کو صاف کرو اللہ پاک سے سارا مشکلات دور کر چھوڑے سے اللہ کا قرآن کو گلدہ گڑھا پڑھو نمازہ پڑھو قرآن دا تلاوتہ کرو پیو مادہ زیارتہ کرو پیو مادہ خدمتہ کرو سونے نبی دی تابداری کرو اتفاق اور اتحاد پیدا کرو آپا زندار پیار تے محبت نال پیش ہو چھوٹے دے شفقت کر وڈے دا ادب دا کر اللہ دی رحمت وصف کرے سو یا کہنا کرے سو آج دکاندارہ چل دا بنوں دا ٹائم ہے مارکیٹ دا ٹائم ہے دنیا دا سب چیز دا ٹائم ہے ٹائم کرنے دا نماز دا ٹائم کہنی دا قرآن دے تلاوت دا ٹائم کہنی واجنے والے ٹائم میں اللہ دے گھر تے اللہ دے قرآن کو چھوڑے اللہ دے ناراضگی جو اللہ نے رحمت دے دروازے بند کر چھوڑے کہتے ہیں کہ یا اللہ ہمارا حال دیکھ حکم ہوتا ہے اے بندے تو اپنا نام اعمال دیکھ میرا بندہ میں رب کو کیا دی تو اپنے نام اعمال دیکھ منبر دا پیغام آوے بھائی ہوئے دی کھوکھا بند دکان بند مارکیٹ بند چوک بند ہر چیز بند تھی ہوئے دی منبر دے ڈر کنو ناویسا متا حویلہ خالی کروا گنے ناویسا چوریاں کروا گنے ناویسا متا چوک کرائے تے بیستا کروا گنے رب آدھے میرا بندہ بیستی دے ڈر کنو دکان بند کی دیوے دی میرے ڈر کرو تیری دکان بند نہیں تھی
او لوگو قبر تے حشر دے میدان دی فکر کرو سونے نبی سے فرمائے میرے صحابہ سب تو پہلی تے اوکھی کھڑی قبر دی پہلی کھڑی اوکھی کھڑی قبر دی آئیتے کو میں کو قبر دی فکر کہنی آئیتے کو میں کو میدان معاشر دی فکر کہنی آئیتے کو میں کو پل صراط تبر دی فکر کہنی انسان گزرن داوتے زندگی گزرتی کیا ایک شاعر نے خوبصورت جملے آکھا سنوا مجا ہمار کا اللہ اکبر شاعر آج آج بندے عرب منا لئے وہ آج بندے عرب منا لئے آج بندے عرب منا لئے اللہ دے نال پیار پا لئے کر لے توبہ کر لے توبہ تیرا ہو جو بیڑا پار رب دے سوا نہیں کوئی دکھ دے جو ڈال آج بندے وہ اللہ پاک نو داتا من لے رب سنے دا اللہ پھڑ لے اللہ پاک نو داتا من لے اللہ پاک نو داتا من لے رب سنے دا اللہ پھڑ لے آج ہوں تو عمل کمالے مفن زندگی گال رب دے سوا نہیں کوئی دکھ دے جو ڈال آج بندے وہ قبر دے بہت اندھیرا وہ قبر چا دھارا ہوں دیا روشنی ہوں دیئے ہمار کا آج رات دا بجلی میں اچانک جو بنے نا تے کمرہ دھارا ندرے نندرو بندہ اٹھے باندھے اتھکے نکل بندنا ڈر کرو آرے جلدی لیٹ مالو بجلی دا انتظام کرو لیٹ دا روشنی دا انتظام کرو دوستو دنیا دی لیٹ دیتے کو میں کو فکر ہے قبر دی لیٹ دیتے کو میں کو فکر کہہ دے وہ وچ قبر دے بہت اندھیرا وہ کن ہو سی کوئی تیرا وچ قبر دے بہت اندھیرا وہ کن ہو سی کوئی تیرا آج ہوں تو عمل کمالے مفن زندگی گال رب دے سوا نہیں کوئی دکھ دے جو ڈال آج بندے اللہ کو مناونا چاہیے کہنا ہمار کا جراد اللہ کو مناونا چاہیے ہاتھ کھڑے تے کرو ماشاءاللہ نمازہ پڑھ سوں قرآن دے تلاوت کرے سوں اپنے بیوے بچے کو قرآن دے نماز دے تلقین کرے سوں دوستو جرے گھارے چ اللہ دا قرآن تے نماز نفل پڑھی جبوے گھارے چ اللہ پاک رحمت وسا چھوڑے دن آخر حدیث سنا دے گال کو مکون جا ٹائم بہتی گئے سنے نبی سے فرمائے میرے صحابہ زینو منازلکم بالصلاة و تلاوت القرآن میرے صحابہ تسا اگر اپنے جھوپڑے کو اپنے گھرے کو اپنے ککھیں دے گانے کو برکت بڑھانا چاہ دو مزین کرنا چاہ دو روشن کرنا چاہ دو تو نفل نماز گھارے چپا دے قرآن دے تلاوت کرن تیرا کام ہے رحمت وسا دیون میرے رب دا کام ہے دعا ہے کہ اللہ پاک سے مدرسہ جامعہ انوار لوگ فروغ دیا کو اللہ پاک دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے اللہ پاک مسجد مدرسے کو آباد اور شاد فرماوے اللہ سے دھرتی دوتے زمین دوتے جتنی بھی دینی مدرسے قائم اللہ تیرے گھر قائم اللہ سے سارے کو آباد اور شاد فرما میرے برادر بھائی شاہد عمر صاحب نے اللہ محنت پہ کرے دن اور مدرسے دی بنیاد پر رکھے دن اللہ سے آئی دے مدرسے کو جلد از جلد پایا تکمیل تک بچا اور غیبی امداد فرما اللہ سے ندی محنت کو کوشش کو کاوش کو اپنی بارگاہ اندر قبول و منظور و مقبول فرما اللہ جیڑا ہے مجمع تیرے در تے آیا بیٹھے اللہ سے ایسا سارے دے صغیرہ کبیرہ گناہ کو معاف کر دے اللہ سے سارے گناہ کو معاف کر دے اللہ سے سارے کو جنت دے سرٹیفکیٹ عطا فرما دے اللہ جیڑی بکیا زندگی باقی ہے عزت علی زندگی عزت علی موت ایمان علی زندگی ایمان علی موت
اسلام علی زندگی اسلام علی موت نصیب فرماویں اللہ ذلت علی زندگی کرن بچاویں ذلت علی موت کرن بچاویں حیات باقی ملاقات باقی واخر دعوانا الحمدللہ رب العالمین